لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا چراغ تیرے واسطے تاریاں دے بل دینے چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے اوئے کینے کیتا رب نے کینے کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دے لال جا رسول تیرے واسطے سامعین محترم اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام آقائے دو جہاں سرور کونین نانائے حسنین سید المرسلین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے کروڑ ہاں ارب ہاں درود و سلام دیاں بادشاہوں غور کرنا توجہ کرتے جانا ذرا ربیع الاول کا مہینہ جاری و ساری ہے آج دے اس عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک اندر میں تساں احباب دے سامنے بچپن مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بیان کرانگا جس طرح کہ تسی پچھے خطبہ جمعۃ المبارک اندر سماعت فرما چکے ہو کہ آمینہ دلال پیدا ہوئے سردار عبدالمطلب نے دعوتاں پکائیاں سات قبیلے اندروں دائیاں آئیاں جنہ وچوں ایک حلیمہ سعدیہ بھی آئی اے لے کے میرے پیغمبر نو اپنے علاقے اندر اپنے گھر اندر پہنچی جتوں بات ختم کیتی سی اتوں ہی اج بات شروع ہوئے گی
بڑے ہی ذوق نال شوق نال جمعے دے ادب دا خیال رکھدیاں ہویاں بیٹھو. کوئی بھی سوئے نہ، کوئی ٹیک لگا کے نہ بیٹھے. جدوں میری زبان تے نبی پاک دا نام آئے گا جواب جو کی کہنا ہے صلی اللہ علیہ وسلم. اور جدوں میں قرآن پاک دی آیت پڑھاں گا یا نبی پاک دی نعت پڑھاں گا تے کی کہنا ہے؟ ایک باری بولو ہاں بھلا. غور کرنا، توجہ کر دے جانا ذرا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آیا ہے. کیوں نہ شروع اندر ہی ذوق تازہ کرتا جاواں. اللہ اللہ جند جان جی دینا لاؤنا ہے اوندا نام محمد سونا ہے. جند جان جی دینا لاؤنا ہے اوندا نام محمد سونا ہے. اوندا نام محمد سونا ہے. انج رکھیا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے. انج رکھیا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے. او تے ورگا بلا کوئی ہونا ہے جیتا نام محمد سونا ہے. اللہ اکبر اللہ. آمینہ دے نال جگہ دے پیر نو حلیمہ سادیہ اپنے گھر اندر لے گئی. حلیمہ بیان کر دیے میرے گھر دے اندر اس تو پہلے فاقے سن، غریبیاں سن. اس لال دیان تو پہلے فقیریاں سن. روٹی بھی رج نہیں سی لبدی. حلیمہ سادیاں دیے جدوں اس لال نے میرے گھر دے اندر اپنے قدم لگائے نے، میرے گھر دے اندر اپنے پیر لائے نے، اللہ پاک نے لہراں بہرائی کر چھڑیاں نے. اللہ پاک نے وارے نیارے کر چھڑے نے. اللہ اکبر اللہ اللہ. آغاز کرنا، توجہ کرتے جانا ذرا. حلیمہ سادیہ بیان کر دیے سارے علاقے دیاں سارے لوگاں دیاں بکریاں بار چرن جایا کر دیاں سن. رات جد واپس آندیاں سن تے بھوکیاں واپس آندیاں سن. ساڈیاں بھی بکریاں جاندیاں سن، رات نو واپس آندیاں سن تے بھوکیاں واپس آندیاں سن. جدوں تے میرے اس لال نے ساڈے گھر اندر قدم لگائے نے، لوکاں دیاں بکریاں رات نو شام نو بھوکیاں واپس آندیاں نے، ساڈیاں بکریاں رج کے واپس آندیاں نے. لوکاں دیاں بکریاں تھلے دودھ نظر نہیں سی آندا، ساڈیاں بکریاں دے حوانے دودھ ہوئے ہوندے سن. اللہ اکبر اللہ اللہ. غور کرنا، توجہ کرتے جانا ذرا.
دھیان توجہ میری طرف رکھنا، حلیمہ سعدیہ دی بیٹی ایندا نام ہے شیمہ، نبی پاک دی بہن شیمہ۔ اے شیمہ نبی پاک نو ایک دن اپنے نال لے جاندی ہے، اپنے نال بکریاں چران واسطے لے جاندی ہے۔ اے نبی پاک نو اپنے نال بکریاں چران واسطے لے جاندی ہے۔ جدوں شاماں پئیاں نے واپس آئیے، بکریاں واپس آئیاں نے، بکریاں رجیاں ہویاں، حوانے دوئے نے۔ حلیمہ کہن لگی نشیمہ نشیمہ دستے سینا دستے سینا آج دا سارا دن کنج دا گزرے آئے۔ تے اے شیمہ بیان کر دیئے نی اماں حلیمہ کی دسا تے کی نہ دسا، اے جڑا میرا ویر محمد نا، ایس میرے ویر دی وجہ تو اسی جیڑے راتے بھی پہندے ساں، جیڑے راتے بھی جاندے ساں، راستے دے درخت چک چک کے سانو سلامیاں پیش کر دے سن۔ راستے دے درخت چک چک کے سانو سلامیاں پیش کر دے سن۔ تے امی ایتھے ہی بس نہیں، اسی جدو جاندے ساں دھوپ ہوندی سی، دھوپ جدو آ جاندی سی، اس میرے ویر دی وجہ تو آسمان دے بدل آ کے ساڈے اُتے چھاں کر دیندے سی۔ اللہ شان مصطفیٰ نبی پاک حلیمہ سعدیہ دے گھر اندر نے ہر پاسے گل پھیل گئی، لوگاں اندر گل پھیل جاندی ہے۔ حلیمہ تے غریبیاں ہی بڑیاں سی، حلیمہ تے فاقی بڑے سی، ایتے وارے نیارے کیویں ہو گئے نے، ایتے تے حالات ہی بدل گئے نے۔ گل کیے دسن والے دسیا او لوگو حلیمہ ایک مکیوں لال لے کے آئیے، جیتی وجہ تو اندے کر لیرہ پیرہ ہو گئیاں نے۔ ہونے علاقے دیاں عورتاں ساریاں کٹھیاں ہو کے ایک نے دوسری نو بلایا، دوسری نے تیسری نو بلایا، یہ ساریاں عورتاں کٹھیاں ہو کے اینج حلیمہ سعدیہ والان لگیاں نے، تے آپس اندر گلہ کی کر دیاں نے۔ ایک دوسری نو آدھی ہے، دوسری تیسری نو آدھی ہے، تے آدھی کیے نی آیا ایک لال سعدیہ دے گر ویکھن تے چلیے، نی آیا ایک لال سعدیہ دے گر ویکھن تے چلیے، آیا ایک لال سعدیہ دے گر ویکھن تے چلیے، سونا اقبال سعدیہ دے گر ویکھن تے چلیے، نی سنے آئے ہس دے آدھیا کی نے، آدھیا نے نی سنے آئے ہس دے تے دن چڑھ جاندہ ہے، نی سنے آئے ہس دے تے دن چڑھ جاندہ ہے، انگلی اٹھا کے او چننو گراندہ ہے۔ سونا با کمال پیارا با کمال سعدیہ دے گر ویکھن تے چلیے، آیا ایک لال سعدیہ دے گر ویکھن تے چلیے، تے آدھیاں کی نے آدھیاں نے دنیا چے سنے آئے دنیا چے او دا کوئی جوڑ نہیں، سنے آئے دنیا چے او دا کوئی جوڑ نہیں، سن لو زمانے وچ او دا کوئی توڑ نہیں، سنے آئے دنیا چے او دا کوئی جوڑ نہیں، سن لو زمانے وچ او دا کوئی توڑ نہیں، ایسا با کمال ایسا بے مثال سعدیہ دے گر ویکھن تے چلیے، آیا ایک لال سعدیہ دے
گھر ویکھن تے چلیے اے عورتاں ساریاں علاقے دیاں کٹھیاں ہو کے حلیمہ سعدیہ دی آئے نہ کنڈی گڑگڑائیے حلیمہ نے اج دروازہ کھولیا آئے صدقے جاواں قربان جاواں اے عورتاں کہن لگیاں نی حلیمہ نی حلیمہ نی حلیمہ نی حلیمہ اسی سنے آئے کہ تم مکیوں ایک چن لے کے آئیے مکیوں ایک لال لے کے آئیے ایک چن مکیوں لے کے آئیے جن نے تیرے سارے گھر نوئی چمکا چھڑے آئے صدقے جاواں قربان جاواں انہاں کی پتا سی انہاں کی پتا سی اے تے او چانے جن نے کلی حلیمہ دے گھر نو نہیں چمکایا جن نے ساری دنیا نو چمکا چھڑنا ہے اللہ اکبر اللہ کہن لگیاں نی حلیمہ لیا سانو بھی تیو چن وکھانا لیا سانو بھی تیو لال وکھانا حلیمہ سعدیہ نے ایک نبی پاک نو چک آئے تے چک کے تینا دے سامنے کیتا تے کہن لگیاں اے ویکھو میرے لال تا مکھڑا تے ویکھونا اینا نبی پاک تا مکھڑا ویکھیا اے تے ویندیاں ہی رہ گئیاں ویکھیا آئے تے ویندیاں ہی رہ گئیاں اللہ اکبر اللہ تے کہن لگیاں نی حلیمہ بڑے بڑے بچے ویکھے نے پر آج تک انج دا لال ویکھے ہی کوئی نہیں نی حلیمہ بڑے بڑے لال ویکھے نے آج تک انج دا بال ویکھے ہی کوئی نہیں اللہ اکبر اللہ کہن لگیاں نی حلیمہ سانو ایندا تعارف تے کروانا اس بچے دا سانو تعارف تے کروانا اے بچہ ہے کنج دا ہے ایندا تعارف تے کروانا حلیمہ سعدیہ نبی پاک دا تعارف کروان لگیے تے شاعر تڑپیا تے کمالہ کر گیا بڑا خوبصورت انداز ہے شاعر تڑپیا تے کمالہ کر گیا حلیمہ سعدیہ تعارف کروان لگیے تے انداز بڑا پیارا آندیے سعدیہ پئی آکھے ذیشان کے آیا اے سونا جیا گر میرے مہمان کے آیا اے اس نبی پاک دی نعت پڑھنا پیا جندہ نام سن کے تے پتھر بول بین سان تو تسی نبی پاک دی شان اندر سبحان اللہ بھی نہیں پڑھتے ایک باری اچھی کو سبحان اللہ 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 سعدیہ حلیمہ سعدیہ نبی پاک دا تعارف کروا رہی ہے تیاں دی کیے سعدیہ پئی آکھے ذیشان کے آیا اے سونا جیا پیارا جیا گر میرے مہمان کے آیا اے اللہ اللہ تے کیاں دی علم نشرہ حسینائے طاہا دی پیشانی آدھی علم نشرہ حسینائے طاہا دی پیشانی ہاتھ ید اللہ صورت بھی نورانی نشرہ حسینائے طاہا دی پیشانی ہاتھ ید اللہ صورت بھی نورانی اللہ دی سو سونے ادا رب دی سو سونے ادا سلطان کے آیا اے سونا جیا پیارا جیا گر میرے مہمان کے آیا اے تے اے عورتاں کہن لگیاں نی حلیمہ تیرا اندے نال پیار کرن دا انداز کنج دے اندے نال لاڑ کیویں کرنی ہے پیار کیویں کرنی ہے تے حلیمہ سعدیہ دسن لگی تے آندی ہے مینوں چمنیاں پڑھ لو ایک اور اچھی پڑھ لو
मैनू चुमनियां मेरे लिए सादत मैनू चुमनियां मेरे लिए सादत एदे मुख वल तकना वी मेरे लिए तिलावत मैनू चुमनियां सादिया तेरे मुकद्दरा दे क्या कहने नी हलीमा तेरी शान दे क्या कहने तो उस नबी दा मुखड़ा चुमदी रही है जिन्हों अल्लाह पाक ने सारी कायनात दा सरदार बना छड़िया नी हलीमा उस नबी दा मुखड़ा उस नबी दे मुखड़े ते बोसे देती रही है जिन्हों अल्लाह पाक ने सारी कायनात दा लाड़ा बना छड़िया जिन्हों वेखन अज हर बंदा तरस रहा है जिन्हों वेखन अज हर बंदा तड़प रहा है अल्लाह कदों वेला आएगा जदों ख्वाब अंदर नबी पाक दा दीदार हो जाएगा अल्लाह अल्लाह हलीमा की आंदी है मैनू चुमनियां मैनू चुमनियां खुदा दी कसमें वक्त इजाजत दे मैं सारा टाइम में हुई पढ़दा रवां हलीमा दिए मैनू चुमनियां मैनू चुमनियां मेरे लिए सादत एदे मुख वल तकना वी मेरे लिए तिलावत गोया जुमला समझना गोया के तिलावत लई यानी के तिलावत लई कुरान के आया है सोना जया प्यारा जया घर मेरे मेहमान के आया है अल्लाह अकबर अल्लाह हलीमा सादिया ने नबी पाक का तारफ करवाया वक्त लगता गया टाइम लगता गया नबी पाक हजरत हलीमा सादिया के घर अंदर परवरिश पा रहे ने टाइम लगता जा रहा है वक्त लगता जा रहा है वो भी टाइम आया है वो भी वक्त आया है नबी पाक की उम्र पाक 2 साल की हो जाती है 2 साल की नबी पाक की उम्र हो गई है हलीमा सादिया इंज नबी पाक नू नाल ले आए ते मक्का पाक अंदर हजरत बीबी आमिना नूंदा लाल वापस करने वास्ते मक्का पाक अंदर आईया ने जदों वापस कर दिता है हलीमा जो पिछा टुरन लगी है हलीमा दा दिल कोई नहीं प्या करदा मुड़न ते हलीमा पिछा मुड़ मुड़ के नबी पाक दा मुखड़ा पे तकदी है ते आखिरकार पिछा मुड़ पई ते आके हजरत बीबी आमिना दी मिन्नत कीती नी आमिना मेरा इनू छड्डन नू जान के दिल नहीं पे करदा इनू छड्डन ते दिल नहीं पे करदा क्यों ना होए तू इस बच्चे नू मैनू ही दे छड्ड मैं थोड़ी देर वास्ते इनू और अपने घर दे अंदर रखना चाहनी हां अल्लाहु अकबर अल्लाह बड़े बड़े इसरार दे नाल हजरत बीबी आमिना मन गईयां नबी पाक नू फिर दे छड़िया हलीमा सादिया नबी पाक नू लेके ते अपने घर अंदर आ जाती है अपने घर अंदर नबी पाक नू ले आई है नबी पाक फिर हलीमा सादिया की गोद के अंदर परवरिश पा रहे ने अल्लाहु अकबर अल्लाह वक्त लगता गया टाइम लगता गया नबी पाक की उम्र पाक 5 साल दी हो जाती है नबी पाक दी उम्र 5 साल दी हो जाती है जग्गां दे वीर एक दिन बच्चियां नाल खेड़ते खेड़ते हलीमा दे घर तो थोड़ा जिन्ना दूर चले जाते ने अल्लाहु अकबर अल्लाह बच्चियां नाल खेड़ते पैने खेड़दियां इधर जनाब हजरत जिब्रील अमीन आए ने इंसानी शक्ल के अंदर आए इन्ना सफेद लिबास पहनिया होया है ते नबी पाक नू इंज पकड़िया है बाजू तो
پکڑ کے بچیاں تو تھوڑا جنا الگ لے جا کے انہاں نبی پاک نو انج لٹا چھڑیا ہے نبی پاک نو لٹا چھڑیا ہے انہاں نبی پاک نو لٹایا ہے نال ایک تھال لے کے آئے نے انج نبی پاک دا حضرت جبریل امین نے نبی پاک دا سینہ پاک چاک کیتا سینے وچوں دل نکالیا ہے وچوں جڑا شیطان دا ایک لوتھڑا سی انہوں نکال کے باہر چل سٹیا ہے تے نبی پاک دے دل پاک نو اے جناب ایک تھال دے اندر رکھ کے زمزم دے پانی نال اچھی طرح دھوتا ہے دھو کے تے پھر نبی پاک دا دل نبی پاک دے سینہ پاک اندر رکھ چھڑیا اللہ اکبر اللہ اللہ اے بچے سارا منظر ویندے پہنے انہاں بچیاں دوڑا لگا چھڑیاں دوڑا لائیاں جا حلیمہ سادیاں نو دسیا نی حلیمہ جیڑا تیرے کر لال آیا ہے او تے مر چلے آئی ایک بندہ آیا ہے جنہیں اندہ سینہ چل چاک کیتا ہے حلیمہ سادیہ ڈر گئی فوراں دوڑ لائیے تے آکے جدوں ویکھیا نبی پاک صحیح سلامت کھڑے ہوئے نے جیڑے اتے پریشانی دے ڈر دے اثرات نظر آ رہے نے پیشانی پاک تے پسینہ آیا ہویا ہے حلیمہ سادیہ نے انج نبی پاک نو اپنے سینے نہ لایا ہے تے پوچھیا پتر کی بنیا ہے نبی پاک نے دسیا نیمہ ایک بندہ آیا سی چٹا سفید انہیں لباس پہنیا سی انجن جو نے میں لٹایا ہے میرا دل نکالیا ہے تو کہتے پھر میرا دل اندر رکھ چھڑیا ہے انہیں انجن تے ہاتھ پھیریا ہے میرا دل میرا سینہ بالکل ٹھیک ہو گیا ہے اللہ اکبر اللہ اللہ حلیمہ سادیہ ڈر گئی کانپ گئی حلیمہ سادیہ کہتے میرے اس بچڑے نو کوئی نقصان ہی نہ پہنچا حلیمہ سادیہ نے سامان پیک کیتا ہے اپنے لال دا سامان پیک کیتا ہے حلیمہ سادیہ لے کے تے نبی پاک نو مکہ پاک اندر چل پئی جناب مکہ پاک وال سفر چل پیا اللہ اکبر اللہ اللہ آ مکہ شہر کے اندر پہنچیے تے لیا کے نبی پاک دی والدہ محترمہ حضرت بی بی آمنہ نو لیا کے انہاں دا لال تے چھڑیا تے کہن لگیاں نی آمنہ اللہ اپنا لال سنبھال لے اللہ اپنا لال سنبھال لے اللہ اکبر اللہ اللہ حلیمہ سادیہ نبی پاک نو دے کے تے آپ واپس آ جاندی ہے اس وقت نبی پاک دی عمر پاک ایسا 6 سال دی ہو جاندی ہے 6 سال دی ہوئی نبی پاک دی عمر ایک دن آپ دی والدہ محترمہ حضرت آمنہ دا دل کیتا کیوں نہ میں اپنے متوفی خامد عبداللہ دی قبر تو آواں اپنے شوہر عبداللہ دی قبر تو آواں اس لال دے باپ دی قبر تو آواں اللہ اکبر اللہ اللہ نبی پاک دے والد محترم حضرت عبداللہ دی قبر مدینہ شہر دے اندر سی اللہ اکبر اللہ اللہ حضرت جناب آمنہ نے نبی پاک نو نال لے آئے تیاری کیتی ہے ایک لونڈیوں میں ایمن بھی نالے تے نبی پاک دے دادا سردار عبدالمطلب بھی نالے اے 4 لوگاں دا قافلہ مکیوں چلیا تے مدینہ پاک اندر پہنچ گیا مدینہ پاک اندر پہنچ گیا میں دعا کرنا ہوا اللہ سانو بھی بار بار مکے تے مدینے دے سفر کروا دے اللہ سانو بھی مدینہ وکھا دے ایک بار دلو آمین کو اللہ سانو بھی مدینہ وکھا دے اللہ اکبر اللہ اللہ او مینو لینا پھروینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ او مینو لینا پھروینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ ویکھاں گلیاں میں شہر
دیاں او ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں لگن گوتے عشق دیاں نیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ اللہ اکبر اللہ ایک قافلہ چلتا چلتا مدینہ پاک اندر پہنچیا اللہ اکبر اللہ نبی پاک دی والدہ محترمہ اپنے لال نو لے کے عبداللہ دی قبر دی اتے پہنچ جاتی ہے جناب جا کے تے نبی پاک اپنے والد دی قبر دی اتے انج ہاتھ پہ پھیر دینے نبی پاک ہاتھ پھیری جا رہے نے اللہ اکبر اللہ نبی پاک نو کی پتہ سی اے باپ دی قبر دی اتے ہاتھ پہ پھیرنا ماں تے راستے وچ ماں دی اتے بھی مٹی پا جانا ہے اللہ اکبر اللہ نبی پاک انج اپنے باپ دی قبر دی اتے ہاتھ پھیر دے پہنے اللہ ایک مہینہ نبی پاک اور سارا قافلہ مدینہ پاک اندر ٹھہریا ایک مہینے تو بعد انہا واپسی دا ارادہ بنا لیا واپسی دا سفر شروع کیتا ہے جناب مدینہ پاک اندروں نکلے نے مدینے تو تھوڑا جنہ دور جدوں گئے نے راستے وچ حضرت بی بی آمنہ دی طبیعت خراب ہو جاندی ہے نبی پاک دی والدہ محترمہ حضرت آمنہ دی طبیعت خراب ہو جاندی ہے اللہ اکبر اللہ راستے اندر چلتے جا رہے نے ادھر مکے تے مدینے دے سینٹر دی اندر درمیان دے اندر ایک ابوا نامی جگہ ہے اوتھے جا کے حضرت آمنہ دی طبیعت زیادہ خراب ہو جاندی ہے حضرت آمنہ اوتھے رک گئیاں سارا قافلہ رک گیا حضرت آمنہ جلیٹیاں ہویاں نے اللہ اکبر اللہ تے حضرت ام ایمن نو بلا کے کہہ لگیاں نی ام ایمن مینوں اج انج پہ لگدا ہے جویں میں تانوں جدائیاں دے جانا ہے اج مینوں انج پہ لگدا ہے جویں میں اپنے لال نو چھڑ کر کے اس دنیا فانی تو چلی جانا ہے تے حضرت ام ایمن کہہ لگیاں نی آمنہ انج دیاں گلاں نہیں کری دیاں نکا جا بچہ ہے کی سوچے گا انج دیاں گلاں نہیں کری دیاں اللہ اکبر اللہ نبی پاک انج اپنی والدہ دی چھاتی دی اتے چڑھ جاندے نے انج چھاتی اتے لیٹ جاندے نے تے اپنے نرم و نازک ہاتھ اپنی والدہ دے چہرہ پاک تے ماری جا رہے نے تے نالے آندے نے امی ایویں نہیں آکھیدا امی ایویں نہیں آکھیدا اللہ اکبر اللہ تے ماں دیاں اکھاں وچوں پانی آ گئے ماں نے پتر دا مکھڑا چومیا پتر دا چہرہ چومیا تے ماں کہہ لگی پتر اللہ تینوں بڑے پاگ لائے گا پتر اللہ تینوں بڑیاں شانہ دے گا اللہ تینوں بڑیاں عزتاں دے گا پر ویکھن والی تیری ماں آمنہ نے کوئی نہیں ہونا اکثر انج ہوندا ہے ہو سکدا تسی مشاہدہ کیتا ہے اکثر انج ہوندا ہے ماں باپ نے اپنی اولاد دی غریبی ویکھی ہوندی ہے جدوں اولاد تے چنگے حالات آندے نے تے ماں پیو ہی ٹر جاندے نے اللہ اکبر اللہ میں ایک خطیب صاحب دی تقریر سن رہا سا وہ کہہ رہے سن کہ میرے بڑے حالات سن گھر تے بڑے ماڑے حالات سن ایتھوں تک میں مدرس سے جانا ہوندا سی تے میرے ابو کول کرایا کوئی نہیں سی ہوندا میرے ابو کول کرایا کوئی نہیں سی ہوندا تے ابو مینوں گلاں لا لا کے 5-6 میل دور مدرسہ سی گلاں لا لا کے ابو مینوں انگلی نہ لا لیندا گلاں کردیاں تے اسی مدرسے پہنچ جانا مینوں ہن پتہ لگدا ہے اودوں میرے ابو کول کرایا کوئی نہیں سی ہوندا او خطیب صاحب آندے نے ہن اللہ پاک نے گڈیاں دتیاں نے اللہ پاک نے عزتاں دتیاں نے عزتاں ویکھن والا باپ نظر نہیں آندا گڈیاں وچ بہن والا باپ نظر نہیں آندا
اکثر انج ہو جاتا ہے ماں باپ اولاد دیاں غریبیاں ویندے نے جدوں اولاد تے چنگے ٹائم آندے نے تے ماں پیو ہی جدائیاں دے جاندے نے اللہ اکبر اللہ غور کرنا توجہ کر دے جانا ذرا نبی پاک دی والدہ حضرت آمنہ نے اج نبی پاک دا مکھڑا چومیا ہے متھا چومیا ہے تے نالے آندی ہے عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی اکھی میریاں ہجروں روڑ تے نیند اجل دی آئی تے آنیاں کینے پترا ویکھنا سا نصیب نہ ہویا تیرا بلند ستارہ اور پترا ویکھنا سا نصیب نہ ہویا تیرا بلند ستارہ ویکھنا گیا تیری صورت تیرا باپ پیارا اللہ اکبر اللہ تے آندیاں کینے مکہ دور تے دور مدینہ خیشاب خبر نہ کوئی وچ پردیس مقدر والی آج بات برابر ہوئی آندیاں نے پترا اللہ تینوں بڑے پاگ لائے گا اللہ تینوں بڑیاں عزتاں دے گا اللہ تینوں بڑیاں شاناں دے گا پر ویکھن والی تیری ماں آمنہ نے کوئی نہیں ہونا اللہ اکبر اللہ نبی پاک ماں دی چھاتی دیوں تے لیٹے ہوئے نے تے ماں نے آخری سال آئے تے ماں جدائیاں دے گئی ہے نبی پاک ماں نو بلائی جا رہے نے امی امی میری گل تے سننا امی میری گل تے سننا پر ہن ماں کتھوں بولے ماں تے جدائیاں دے گئی ہے اللہ اکبر اللہ نبی پاک ماں دے چہرہ پاک تے ہاتھ مار مار کے تے روئی جا رہے نے نالے ہاتھ پھیری جاندے نے نالے نبی پاک زاروں کے تار روئی جا رہے نے اللہ اکبر اللہ او سجنوں او لوگوں اے دکھ دا تے انہاں نوں ہی پتہ ہے جنہاں دے سر تے ماما والا سایہ کوئی نہیں اس تکلیف دا تے انہاں نوں ہی پتہ ہے جنہاں دے سر تے ماما والا سایہ کوئی نہیں اللہ اکبر اللہ اس دکھ دا اندازہ او بندہ ہی لا سکدا ہے جیڑا گھروں سفر واسطے چلدا ہے پچھوں کنڈ تے ہاتھ مار کے فی امان اللہ اللہ دی سپرد کہن والی ماں نظر نہیں آندی اللہ اکبر اللہ میں تے اندازہ لگایا ہے خدا دی قسمیں اے جدوں پیچھے میں گھر اندر گیا ماں تے میں جدوں واپس آن لگا ماں اندر کمرے دی اندر سارے بیٹھے سن میں ساریاں نوں ملیا ماں مل کے تے اج میں باہر نکلیا ماں میں موٹر سائیکل سٹارٹ کر کے تے گھروں باہر نکلن لگا ماں تے میری ماں نے پیچھوں آواز ماری ہے پتر رک جا پتر رکی ذرا میں اوتھے ہی رک گیا سارے اندر بیٹھے سن کوئی بھی باہر نہیں آیا ماں آئیے تے آ کے ماں نے ایک کانڈ تے ہاتھ رکھ کے آیت الکرسی پڑھیے مینوں پھوک ماریے پھر مینوں کہن لگی جا پترا خیری جائیں تے خیری واپس آئیں پترا رب دے حوالے اللہ تیرا نگہبان ہے اللہ اکبر اللہ او سجنوں جدوں ماما ٹر جان کون پچھوں دعاواں کرن والا ہوندا ہے جدوں ماما ٹر جان کون پچھوں فی امان اللہ کہن والا ہوندا ہے جدوں ماما ٹر جان کون پچھوں آندا ہے پترا رب دے حوالے ایک کہندیاں نے تے ماما ہی کہندیاں نے اللہ اکبر اللہ ماما جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت گاریا ماما جدوں مر جاندیاں ماما جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت گاریا ماما جدوں
مر جاندیاں اپنی ماما والی ٹھنڈ کون پاندا اے منہ متھا چوم کے تے سینے کون لاندا اے اپنی ماما والی ٹھنڈ کون پاندا اے منہ متھا چوم کے تے سینے کون لاندا اے کون منگدائی مگروں دعا ماما جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت گھر آ ماما جدوں مر جاندیاں اور پت پاویں برا ہووے ماں برا کہندی نہیں مر کے بھی بچے آندا کدے دکھ سہندی نہیں او پت پاویں برا ہووے ماں برا کہندی نہیں مر کے بھی بچے آندا کدے دکھ سہندی نہیں لگن دیندی نہیں او لگن دیندی نہیں کدے تتیوا ماما جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت گھر آ ماما جدوں مر جاندیاں اللہ اکبر لالا نبی پاک ماں دی چھاتی دی اتے لیٹے ہوئے نے تے زاروں کی تار روئی جا رہے نے نالے ماں نو آوازاں دیندے نے پر ہن ماں کتھوں بولے اللہ اکبر لالا اوتھے ہی ابوا نامی جگہ تے نبی پاک دی والدہ محترمہ نو دفن کیتا گیا ہے ایک قافلہ مکہ پاک اندر پہنچ جاندا ہے سردار عبدالمطلب نے اج نبی پاک دا مکھڑا ویکھیا اکھاں وچوں پانی آ گئے اوے پترا پہلے تیرے پیدا ہون تو پہلے تیرا باپ جدائیاں دے گیا ہن تیری ماں بھی جدائیاں دے گئی ہے سردار عبدالمطلب نے نبی پاک دی پرورش کیتی ہے تے پرورش کرن دا حق ادا کر چھڑیا ہے سردار عبدالمطلب نے نبی پاک نال پیار کیتا پر پیار کرن دا حق ادا کر چھڑیا اینا پیار کیتا ہے اپنی سگی اولاد دے نال اونی محبت نہیں سن کر دے جنی محبت نبی پاک نال کیتا کر دے سن اللہ اکبر اللہ ایک دن دا ٹائم ہے سردار عبدالمطلب جیڑی سیٹ تے جیڑی سیج تے بیندا سی اوتھے کوئی بھی نہیں سی آ کے بیندا تے نبی پاک ایک دن دوڑتے دوڑتے بھجدے کھیڑدے نبی پاک آکے سردار عبدالمطلب دیو سیٹ تے بہ گئے ان دی جگہ تے بہ گئے سارے دوسرے لوگ کہن لگے او بچیا ایتھوں تھلے آ جا یہ سیٹ بڑی اعلیٰ سیٹ ہے یہ سردار عبدالمطلب دی جگہ ہے ایتھوں تھلے آ جا تے سردار جی نے جدوں ویکھیا سارے نبی پاک نو روک رہے تے سردار جی کہن لگے نہ روکو نہ روکو نہ روکو اے او بچائے اے تے سیٹ کوئی نہیں اے تے سرداری والی سیٹ کوئی نہیں اے او بچائے جنہوں اللہ پاک نے ساری کائنات دا سردار بنا دینا ہے اس بچے نو اللہ پاک نے ساری کائنات دا بادشاہ دے سردار بنا دینے اللہ پاک جتھے آمینہ دے لال لیٹے نے اللہ انہاں دی قبر پاک تے کروڑا رحمتہ نزول فرمائے انشاءاللہ تعالی اگلے خطبہ جمعہ تو مبارک اندر ایتھوں ہی بات شروع ہوئے گی سارے ساتھی بھئی وقت نل تشریف لے آجے وآخر دعوانا الحمد